11ویں پکائی جاؤ، کھیراں کھائی جاؤ، حلوے کھائی جاؤ، دیگاں پکائی جاؤ، نیازاں دئی جاؤ، بکرے حلال کری جاؤ، اونی دیر تک خدا دی قسم کوئی فائدہ نہیں ہے جنی دیر تک نبی پاک دی شریعت دے اتے نہیں چلیں گے، جنی دیر تک حضور دے احکامات دے اتے نہیں چلیں گے، جتنی دیر تک اسی جناب والا عمل نہیں کریں گے۔ حضور غوث اعظم سرکار آپ دا فرمان برحق کے اسی اللہ دے ولیاں نو منن والے ہاں۔ آپ نے فرمایا میرے مریداں دے اتے، میرے منن والیاں دے اتے ہمیشہ میرا ہاتھ انج رہندا ہے جویں جناب والا دنیا والیاں دے اتے آسمان چھایا ہویا ہے، لیکن آپ نے فرمایا انہاں دے اتے رہے گا جیڑا نبی پاک دی شریعت دا پابند ہو کے زندگی گزارے گا، جڑا حضور دے نقشے قدم دے اتے چل کے زندگی گزارے گا۔ نماز پڑھیے نہ تے آکھیے 11ویں دعا لئیے، نماز پڑھیے نہ تے آکھیے جناب والا جلسہ کروا لئیے، نماز پڑھیے نہ تے آکھیے جناب والا لنگر پکا لئیے۔